اللہ فرمایا کملی والے تیری جدی نسل ٹورانگا کلی کلی سید ہون گے ہر محلے بچ سید ہون گے ہر پنڈ بچ سید ہون گے ہر شہر بچ سید ہون گے ہر ملک بچ سید ہون گے کملی والے مکھ دی مقادمہ جدوں بھی کوئی سید آئے گا حضرات گرامی توجہ فرمایا دے میں پھر رپیٹ کر دے انہاں آخیا نسل ختم ہو جانی ہے اج بھی دیکھ لو یزید 14 پتر نے ایک بھی نظری نہیں آ رہا کربلا دے میدان دے وچ میرے حسین نہیں کوئی چھڑے آئے جدا نا بیمار کربلا آئے جدوں لوگ امام سجاد کہندے نہیں جدوں لوگ امام عبد اللہ بدین کہندے نے اللہ فرمایا تیری ایک دے وچوں دی نسل ٹورانگا ہر گلی وچ سید ہون گے ہر ملک وچ سید ہون گے ہر پنڈ وچ سید ہون گے ہر شہر وچ سید ہون گے کملی والے وقتی مقادمہ جدوں بھی کوئی سید آئے گا تو لوگ ویکھ کے آکھن گے او دیکھو او جڑا سید ریاض ہے او اولاد علی دی جے آل نبی دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء حق اہل سنت نعرہ حیدری میرے مرشد نے فرمایا پھر پڑھا پھر اللہ نے رسالت فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ مرشد کریم سیدی و مرشدی آقائی و مولائی میری جند میری جان میرا ایمان میری دنیا قبر اور حشر کے مالک حضور پیکر خلوص و محبت پیکر خلوص و وفا صاحبزادہ نبی ساجد حسین نقشبندی نشاہی قادری سجادہ نشین آستان عالیہ گلستان نشاہی آپ حضور تشریف فرمانے اور الحمدللہ آپ دے جوڑیاں دا صدقہ میرے قدیم دے جوڑیاں دا صدقہ اج الحمدللہ گلی گلی نگر نگر حضور دا ذکر پیا ہو رہے میں نو کمینہ نو کون جانتا سی جدو دسائیاں دے قدمہ پیچ آ گیا تائیوں تو ساڑھے واسطے آکھیا گیا ہے کہ خاص خاص جنہ قدر ہے نا میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں تا پورا کوڑا مہد چڑھایا سائیاں اج ایتھے بیٹھا ماں اے میرے قدیم دے جوڑیاں دا صدقہ ہے گلاں بڑیاں نے لیکن وقت نہیں اجازت دے رہا میں بلا تمہید تقریر شروع کر رہا ماں اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ نے فرمایا کملی والے اساں تینوں کوثر عطا کیتا ہے اللہ نے یہ کیوں فرمایا اد کی وجہ بنی سرکار دا پتر دنیا تو چلا گیا تے سرکار دا پتر تے جان دا غم ادھروں کافراں نوں پتہ چلیا تے کافراں نے مینا مارے کہ ماذ اللہ سرکار دا ذکر ختم ہو جانا ماذ اللہ سرکار دی نسل ختم ہو جانی سرکار دا پتر گیا ایک غم اگے کافراں نے میرا مار چھڑا تو دو غم یار ہو گیا پریشان اللہ دیکھا یار پریشان ہے اللہ یار تسلی دیتی ہے مفتی صاحب اللہ آج ساڑھا یار ہو جاوے نا پریشان ماشاءاللہ دیکھا مفتی صاحب سے بڑا یاران ہے اور باقی یاری دا حق ادا کر دیں دے انہا دا یار ساڑھا یار تو آڑھا یار ہو جاوے پریشان تے ساڑھے کو دیکھا نہیں جاندہ تے جڑا ہو وہی رب دا یار اور رب کی میں دیکھ سکتا کہ میرا یار پریشان ہے اللہ نے یار دے قرآن نظر کیتا پڑھا میں مجھے سبحان اللہ بولو دے ہاتھ چوک کے بولو مینوں میرے مرشد نے بڑی سونی جا سکھائی ہے سبحان اللہ پروانی کہ میں الحمدللہ بڑا ٹرین مرشد لنگے ہویا وا تے مینوں وقت نہ ضائع کراؤ تے آپے ہاتھ چوک کے بولے جاؤ سبحان اللہ سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چوکدا اونوں کراؤ سہارا تے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ لو میں دعا کرنا میرے مرشد آمین بولدا یادا جڑا دوویں ہاتھ چوک کے سینے دا زور لا کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے جڑا اے سمجھوچی بات نہ بولے اپنی امی دلال مدینہ چلا جاوے تو جڑا اے سمجھوچی بات نہ بولے اپنے مرشد دلال مدینہ چلا جاوے تو مولا تیرا جاندہ کچھ نہیں جڑا اے سمجھوچی بات نہ بولے اج رات نو اکھ لگے امام حسین دی زیارت نصیب ہو جاوے انزو کے تھو کو رکھے گا تو سن گا قرآن اللہ کریم نے رسالت فرمایا بسم اللہ الرحمن الرحیم رسالت فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ فرمایا کملی والے اساں تینوں کوثر عطا کیتا ہے سونیا پریشان
کہ معاذ اللہ ذکر ختم ہو جانا ہے، معاذ اللہ نسل ختم ہو جانی ہے۔ اللہ فرمایا کملی والے تو میرا یار ہے میں تیرا یار، سونیا پریشان نہ آئے، انہیں آکھیا ذکر ختم ہو جانا ہے۔ اللہ فرمایا کملی والے ورفعنا لک ذکرک، تیرے جدا ذکر بلند کراں گا، جگ بھی تیرا ذکر کریا کرے گا، رب بھی تیرا ذکر کریا کرے۔ اللہ فرمائے نہ میں نہ مارے کہ ذکر ختم ہو جانا ہے، ورفعنا لک ذکرک، پھر انجدہ ذکر بلند کراں گا کہ جگ بھی تیرا ذکر کرے گا، رب بھی تیرا ذکر کرے گا۔ پھر پڑھا قرآن کے سبحان اللہ بولا دے۔ اللہ کریم نے قرآن پاک دے بچے رشار فرمائے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرمایا کملی والے میں تے میرے فرشتے نبی دی ذات درود پڑھ دے نہیں، عرض کی دیا اللہ تساں فرمایا علی نبی، تسی علی احمد بھی کہہ سکتے سو، علی محمد بھی کہہ سکتے سو۔ اللہ فرمایا جے میں علی احمد کہندا، جے میں علی محمد کہہ دیندا، شریکہ میں نہ مار کے آخنا سی۔ اللہ نے جدوں دا نام محمد احمد رکھیا ہے، اللہ اوتوں دا درود بھیج رہا ہے، لیکن قبلہ مفتی صاحب اللہ فرمایا میں اللہ نبی کہہ کے دسیا کملی والے میں تینوں جدوں نبی بنایا ہے تے جدوں تک بنایا ہے، سونے اوتوں تو لے کے اوتوں تک میں رب تیرے دے درود پڑھنا یہ آنکھ دینے کے ذکر ختم ہو جانا، سونے ذکر بلند کرانگا جاگے بھی ذکر کرے گا۔ پڑھئے پھر قرآن جلدی نال قرآن سنو بڑا سبحان اللہ بولی جاؤ۔ اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ اللہ فرمایا سونے انہا دوسرا میں نہ مارے آئے کہ معاذ اللہ نسل ختم ہو جانی ہے۔ کملی والے جے میں چاہاں پترہ والیا دی نسلہ ختم کر دیواں، جے میں چاہاں پترہ والیا دا ذکر ختم کر دینا، انہا آکھا نبی دی نسل ختم ہو جانی ہے۔ سونے تیری جی دی نسل ٹوڑاں گا، یزید 14 پتر سن، بیخ لو ایک بھی نظری نہیں آ رہا، لیکن کربلا دے میدان دے وچ میرے حسین نہیں کوئی چھڑے آئے، جدہ نا بیمار کربلا آئے، جنہوں لوگ زین العابدین کہتے نہیں۔ اللہ فرمایا کملی والے تیری جدی نسل ٹوڑاں گا، کلی کلی سید ہونگے، ہر محلے بچ سید ہونگے، ہر پھنڈ بچ سید ہونگے، ہر شہر چ سید ہونگے، ہر ملک چ سید ہونگے۔ کملی والے مکھ دی مقادمہ جدوں بھی کوئی سید آئے گا، حضرات گرامی توجہ فرمایا دے میں پھر رپیٹ کر دے وہاں انہا آکھیا نسل ختم ہو جانی ہے۔ آج بھی بیخ لبو یزید 14 پتر نے ایک بھی نظری نہیں آ رہا، کربلا دے میدان دے وچ میرے حسین نہیں کوئی چھڑے آئے، جدہ نا بیمار کربلا آئے، جنہوں لوگ امام سجاد کہتے نہیں، جنہوں لوگ امام زین العابدین کہتے نہیں۔ اللہ فرمایا تیری ایک دے وچوں دی نسل ٹوڑاں گا، ہر گلی وچ سید ہونگے، ہر ملک وچ سید ہونگے، ہر پنڈ وچ سید ہونگے، ہر شہر وچ سید ہونگے۔ کملی والے وقت دی مقادمہ جدوں بھی کوئی سید آئے گا تو لوگ ویکھ کے آکھنگے او دیکھو او جڑا سید آ رہا جے اولاد علی دی جے آل نبی دی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت، نعرہ حیدری۔ میرے مرشد نے فرمایا پھر پڑھا پھر اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ اللہ فرمایا کملی والے انہا آکھیا
दसिया तेरी नस्ल खत्म हो जानी है सोने जी नस्ल टोरांगा जी नस्ल टोरांगा तुसी जाके वेख लो तारीख पढ़ के वेख लो यदीद 14 पुत्र ने अल्लाह ने ओदी नस्ल खत्म कर दी है अज एक नजरी नहीं आ रहा अल्लाह ने 14 दे 14 खत्म कर दिते नहीं लेकिन करबला दे मैदान दे विच मेरे हुसैन ने एक ही छड़िया है जिदा ना इमाम ज़ैनुल आबिदीन अल्लाह फरमाया सोने फिर जिदी नस्ल टोरांगा तू गम ना कर सोने गली गली सैयद होणगे हर मुल्क च सैयद होणगे हर शहर च सैयद होणगे हर मुहल्ले विच सैयद होणगे कमली वाले नुक्कर नुक्कर सैयद होणगे सोने मुकदी मुका देवा जिदों भी कोई सैयद आएगा लोग सैयद दा चेहरा वेख के आखणगे ऐ ओ सैयद जेड़ा औलाद अली दी जे आल नबी दी बोलो सुभान अल्लाह वक्त नहीं मेरे को इत्थे गल समेट के चलिए मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह दे मज़ार जो सुभान अल्लाह बोलो फितरत आज़ान दा तर्जमान सूफिया मुहिब्बान अहले बैत हजूर मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह बड़ा मिठा रंग पेश किया सुभान अल्लाह बोलो तो इस गल दा तर्जमा करावां मियां साहब रहमतुल्लाह अलैह ने कलम उठाई ता फरमांदे ने आल नबी औलाद अली दी सूरत शक्ल नादी नाम लिया लख पाप नहीं रहंदे नाम लिया लख पाप नहीं रहंदे ते मैल अंदर दी जांदी नाम लिया लख पाप नहीं रहंदे ते मैल अंदर दी जांदी इंज दे भाग ने हज़रात गिरामी होर गल नूं समेटा तुसी किबला करी साहब को इमाम हुसैन दी वलादत समाप्त कर ली मैं उस वलादत तो बाद जिहड़ा नुक्ता पेश करना है ना तवज्जो मेरे बाद रखो इश्क जिहड़ा लैके तुसी बैठे हो ना रात दे 1:45 बजे भी बोलना बड़ी गल नहीं क्योंकि पिछली राती रहमत रब दी करे बुलंद आवाज़ा बख्शिश मंगण वालिया खुला है दरवाज़ा ये तुसी आए हो तो तुहाडी बख्शे दा समान पिया बनदा है हज़रात गिरामी मेरे हुसैन की वलादत हुई ना कमली वाले आका खरामा खरामा मिठे जी टोरना टुरे टुरे गए जाके आख्या चाची जी मेरी गल पूरी हुई है कि नहीं हुई मैं आख्या सी ना कि रब मेरी ज़हर नूं लाड़ देगा मेरे जिस्म दा टुकड़ा होगा तो तुहाडी गोद दे विच पल के जवान होगा तो चाची ने हाथ बंद कर दी कमली वाले तुहाडे मूंहों निकले होवे तो रब ने पूरा ना कीता होवे तुहाडे मूंहों निकले रब पूरा कीता है सरकार फरमाए इन्हूं गुड़ती दित्ती है सोनिया तेरे तो बाद केड़ा गुड़ती देवे आपे गुड़ती दे दो सरकार ने अपनी जुबान मुबारक दी गुड़ती दी इस गल नूं ज़हन च रख मैं गल सुना लगा किबला मुफ्ती साहब एक दिन नबी पाक ने ना खजूर मुबारक खाधी ते खजूर खा के ना ओदी गुठली बाहर गिरा दी छोटा जा बच्चा ना भजिया भजिया आया ते आके गुठली पड़ी ते मुंह दे विच पा गुठली फड़ के मुंह दे विच पा के उस गुठली नूं चूसन लग गया खजूर नहीं गुठली जेहड़ी नबी ने थल्ले सुट्टी है उदों फिर कंज दा फैज़ मिलिया उन्हें जेड़े वेले गुठली मुंह दे विच पा लई है मेरे नबी ने ओदे वास्ते दुआ की थी उस गुठली दे विच इंज दा फैज़ मिलिया इंज दा फैज़ मिलिया कुरान दा पहला वड्डा आलम बनया है जिन्हें कुरान दी तफसीर पहले की दी है जेड़ा सब तो वड्डा आलम है मैनू सारे सच्ची दसिया जे जेड़ा सरकार दी झूठी गुठली चूस लवे ओ ते वड्डा आलम बनदा है कुरान दा वड्डा आलम बनदा है ओ ते इल्म दे की बयान करा जेड़ा डायरेक्ट मेरे सरकार दी जुबान दे चूसे लंदा रहा ओदा इल्म की बयान करा जेड़ा डायरेक्ट नबी पाक दी जुबान दे चूसे लंदा रहा इस गल दा तर्जमा भाई आखिरी वक्त नहीं गल्लां ते बड़ियां ने इश्क दी ताल छड़ देना जो बैठे भी होन साईं ते लेकिन वक्त नहीं
حضرات گرامی میرا دل کرتا ہے اس گل کا ترجمہ کسی عاشق دے کولوں کرا کے دے مجھے سبحان اللہ بولو گے عاشق بولے کہ آنکھ دا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے پورا شعر میں پڑھوں گا خیر البشر کی آنکھ کا تارا تو تساں آخری باری وقت میرا کمپلیٹ ہو گیا ہے یہ آخری شعر دے تے آخری باری ہاتھ ہو کے میں آکھاں گا خیر البشر کی آنکھ کا تارا تے جنہ دے حسین نے نا اے انج ہاتھ کر کے نا پاویں گوڈیاں دے پار بہ جاؤ تے اچھل کے آکھنا حسین ہے جنہ دے حسین ہے نے نا وہ دسے گا کہ حسین ہاتھ چک کے بولو نا خیر البشر کی آنکھ کا تارا خیر البشر کی آنکھ کا تارا اے محترم انہاں دے ہاتھ کیچ کر کے دسو نا کہ کیڑا کیڑا امام حسین دے نام تے بولو کہ آکھدا خیر البشر کی آنکھ کا تارا تائیوں اسی آکھنا خیر البشر کی آنکھ کا اے تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا جنہوں نے ہاتھ چوک کے پڑے نواز ایک دن کملی والے آقا بیٹھے سامنے بچے کھیل دے نہیں سرکار فرمایا صحابہ او جڑا بچہ ہے او جنتی دے میں نے ادھنال بڑا پیار ہے صحابہ عرض کی دی کملی والے انہیں کہڑا ایسا عمل کیتا ہے سرکار فرمایا ایک دن حسین ٹر دے جا رہے انہیں دے پیچھے آ رہے ہیں دے پیچھے میں آ رہے ہیں میں کی ویکھیا ہے میرا حسین جتھے قدم رکھ کے چکدا ہے اے بچہ اس قدم لگن والی مٹی نو جتھے جتھے حسین قدم رکھ رہا ہے اے بچہ اس مٹی نو چم رہا ہے تائیوں اسی بھی آنکھنے خیر البشر کی آنکھ کا اے تارا ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا